آج دی سپیشل ویڈیو جناب ملک وحید کھوکھر 274 گاہ پہ جڑا والا اور جناب ملک طارق اوان جناب شانی اوان انہاں دی نظر ایک چھوٹی جی غزل ملک صاحب تیری جھوٹھی محبت تو رج پج گیا تیرے مٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں تیری جھوٹھی محبت تو رج پج گیا تیرے مٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں جگ تے اللہ سوا کوئی کسے دا وی نہیں تیرے وقتی سہارے دی کائی لوڑ نہیں اوے اپنی کلی تو واراں تیرے کئی محل تیرے اچڑے چبارے دی کائی لوڑ نہیں دوست ہن تاں سجن میں اپنا آپ ہاں تیرے سانگے ادھارے دی کائی لوڑ نہیں مینوں مجبوریاں وچ رولاندا رہو تینوں ڈر ہا دراصل کسے اور دا روز معاشر دے میتھو ندامت نہ پوچھ جیڑی ویکھیے اکھی قیامت نہ پوچھ اسے دن تو میں دل نال کر کے صلاح تیری یاداں دا مندر گرا چھوڑیا سد کے صبر و تحمل جیا پیشوا دوستی دا جنازہ پڑھا اے اتھی اپنے میں غربت دے جرنیل تو ملک صاحب ہتھی اپنے میں غربت دے جرنیل تو تیری یاداں دا لشکر مرا چھوڑیا گزرے ویلے دا نقشہ مٹا چھوڑیا تینوں بلا چھوڑیا بس بلا چھوڑیا میں بلا چھوڑیا آخری گل کے درد کوئی نہ کسے دا بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دستا ودائے درد کوئی نہ کسے دا بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دستا ودائے تو جے بے ضمیراں تو جند چھٹ گئی مینوں اللہ وسایا میں وسدا پیاں او میں وسدا پیاں میں اپنے بچپن دی ابتدا وچ کسے تو لفظ شراب سنیا شراب بڑی بری چیز ہے لوگو میں ایک مولوی دا خطاب سنیا تے شراب ورگی سوگات کوئی نو میں ایک شرابی دا قول سنیا شراب خانے دا مست بھریا یا تر عجیب ماحول سنیا شراب چڑھدا شواب ڈٹھا شراب پیون تے تل گیو سے شرابی آسے شراب پی کے شرابی اکھیاں تے ڈل گیو سے تے ملک صاحب کیڑی خامی ہے میرے پیار دے وچ کیوں یار کنارا کیتائی مینوں چھوڑ کے میرے دشمناں دا سنگ سجن پیارا کیتائی میرے نال فراڈ لڑائیاں دا کائیں بشاری اشارہ کیتائی بھلی ودیائی عادت پیوان دی مجبور دوبارہ کیتائی چرسی چرس برے اوے آکھو میرے ڈولے نو دکھیاں تے ترس کرے طوفان تیری ہر تصویر آ رہا ہے گج کوئی نہیں تیرے آن بھلیاں دی پورے دے نا سجون دے تے پتہ کوئی نو سان دے آن بختان دی تیرے سر تے ذکر اٹھاں ہے نہیں تا اپنے شار اچ ساؤں رب دی تیرا کوئی نہ جاندا نا ہے لا سکھی ڈنگ پہ نپدن ہاتھ سنگت حریص تو رو کے او ساڈا کے گیا اپنی نسل پنائی ای میرے دشمناں نال کھلو کے ان دے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعویٰ ہے نپسن رو کے جڑے بھوکن کتے سائیاں نو ذل مردن ہلکے ہو کے تے کئی سال مسلسل زندگی دے نہیں سوکھ نال تان کے ستے اتو لگدے ہیں ان ستائی رکھے آئے رہا ماس نہیں تان دے ہوتے ساد حسیڑ کے روز شکیل ماراں کدی ولیاں آگلی ہے رتے کڈے شرم دی گل ہے شیر دی جوں وچ ودے رات کرے کتے